تشریف لے آمدن ساڈے نویں لاہور توں آئے ہوئے بھائی جناب عدیل احمد عدیل صاحب۔ تاڑیاں نال استقبال کرو جناب عدیل احمد عدیل صاحب۔ جی دوستو، تھکیڑے وی ہن تے جے اگر کوئی آواز مسئلہ بن جاوے تے محسوس نہیں کرنا۔ اے حکم آ استاد جعفر سیال دا، مہر جہانگیر لعلانہ صاحب، مہر یونس سیال دا، بندہ ناچیز نوں حاضری دا انہاں موقع دتا ہے۔ تے اتھوں مشاعرہ شروع کریندا پیاں۔ استاد الشعراء مہر اللہ دتہ ندیم نارا توں اجازت لیندے ہویاں۔ ساڈی اجازتاں۔ مینوں اے فخر ہے میری کنڈ تے اج او بندہ بیٹھا ہے جیہڑا گیت تساں ٹک ٹاک تے، یوٹیوب تے سنیا، وطنا تے ولو آ دل بہوں اداس ہے۔ میری کنڈ تے موجود ہے اور استاد یاسین دے صاحبزادے، بڑے فخر دی گل ہے۔ ایہو جہی لسٹ کدی کدی ملدی ہے۔ انجے نا او باؤ آ لپے ہاتھی آلے ہتھ چھوڑ کے باہنا ہے، تھوڑا جیہا جاگ کے باہنا، تو جانگنا ہے، تے نال دے جانگنا، بالکل ہی نا سم من مک من ہو کے نہیں باہنا۔ واہ واہ۔ بھائی گوہر صاحب، مشاعرہ شروع کریندا پیا میں، تینوں پتہ کدی نہیں لمیاں کیتیاں۔ علی دے پتراں دی شان ویکھو تے در تے جھکدا جہان ویکھو۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ شاباش، شاباش۔ علی دے پتراں دی شان ویکھو تے در تے جھکدا جہان ویکھو۔ علی دے دھڑ توں سر جدا ہے، نیزے پڑھدا قرآن ویکھو۔ واہ، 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 واہ۔ شاباش، شاباش۔ جائیے کول۔ ایہہ شعر مقرر کر۔ جی۔ واہ، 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 واہ۔ پنجابی محبت دے پروڈیوسر خان مدثر خان بلوچ دا حکم ہو گیا دوبارہ۔ شاباش، شاباش۔ علی دے پتراں دی شان ویکھو تے در تے جھکدا جہان ویکھو۔ علی دے دھڑ توں سر جدا ہے، نیزے پڑھدا قرآن ویکھو۔ واہ، واہ۔ کہ میں وی غم شبیر اچ رو کے ڈٹھا ہے۔ مڑ ہویا کی ہے؟ استاد جعفر سیال صاحب، مہر جہانگیر لعلانہ صاحب، کہ میں وی غم شبیر اچ رو کے ڈٹھا ہے۔ اللہ پاک چا لائن رنگ۔ واہ، واہ۔ جنگاں سہہ کائنات اچ ویکھیاں ہن، کربل دی وکھری جنگ ہے۔ شاباش، شاباش۔ تینوں لوڑ دی تھوڑ وی کائی نہیں رہنی۔ بسم اللہ۔ تینوں لوڑ دی تھوڑ وی کائی نہیں رہنی۔ آ در حیدر توں منگ، اونوں آکھ عدیل کسانا ہے، مولا علی دا جیہڑا ملنگ ہے۔ واہ، واہ، واہ۔ دربار والے من کے میرے نال دوویں چا کے پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ واہ، واہ، واہ۔ کہ پورا، مہر عامر میرانی صاحب، کہ پورا ہوندا ہی نہیں اس دور دے وچ جیہڑا زان کریندے نے میلی۔ واہ واہ، شاباش، شاباش، واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ مہربانی گوہر صاحب۔ واہ، واہ۔ کہ پورا ہوندا ہی نہیں اس دور دے وچ جیہڑا زان کریندے نے میلی۔ لڑ پون تاں ڈھیر شریکاں توں پریشان کریندے نے میلی۔ شاباش، شاباش۔ استاد جعفر سیال صاحب، بندے نوں سمجھ نہیں لگی، میں مڑ پڑھدا پیا کہ پورا ہوندا ہی نہیں اس دور دے وچ جیہڑا زان کریندے نے میلی۔ یار لڑ پون تاں ڈھیر شریکاں توں پریشان کریندے نے میلی۔ واہ۔ ہووے بخت عدیل تے ملن دا نت احسان کریندے نے میلی۔ غربت اچ مک گئے سانگیاں دا اعلان کریندے نے۔ واہ واہ۔ شاباش، شاباش۔ گوہر صاحب، تیرے والا دوہڑا بھائی، تیرے والا گیت ہی یاد ہے۔ بھائی جان کے ونگاں ہوون بھاویں شوق دیاں، تاں وی پائیے پوریاں کر کے۔ شاباش، واہ واہ۔ ساڈا فیر مہر جہانگیر لعلانہ صاحب، مہر عامر میرانی صاحب، کہ ونگاں ہوون بھاویں شوق دیاں، تاں وی پائیے پوریاں کر کے۔ شاباش۔ اج کل دیاں ہیراں رانجھیاں نوں کداں دیندیاں چوریاں کر کے۔ واہ، واہ، واہ۔ ہر سجن نوں لاڈ عدیل کرائے۔ بسم اللہ کراں، تسی وی آئے ودے آ۔ اگے اتنے آ جاواں۔ نہیں تاں ساری عوام خوش ہے۔ جی، فخرِ ایشیا، استاد الشعراء ناصر علی ٹائم دے کامیاب شاگرد جناب مہر فیروز محسن کھرل صاحب، پنڈال آمد تے خوش آمدید، صد بسم اللہ۔ جی آیاں نوں۔ کہ ونگاں ہوون بھاویں شوق دیاں، تاں وی پائیے پوریاں کر کے۔ اج کل دیاں ہیراں رانجھیاں نوں خزانے دیاں چوریاں کر کے۔ مدثر بلوچ، اج کل دیاں ہیراں رانجھیاں نوں خزانے دیاں چوریاں کر کے، تے ہر سجن نوں لاڈ عدیل کرائے۔ شاباش، شاباش۔ واہ، واہ۔ مہر جہانگیر، ہر سجن نوں لاڈ عدیل کرائے، تھاں تھاں مزدوریاں کر کے۔ چلو سجن سجاکھے ہو جاون، اکھیں میاں دیاں بھوریاں کر کے۔ واہ، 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 واہ۔ شاباش۔ گوہر صاحب، کہ کسے ویلے من توں نہیں لہندا، تے کیتا او کوئی سوہنا دین اے۔ واہ، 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 واہ۔ اے گڈی والا کیویں وچوں رولا کڈھیا نا سردار۔ کسے ویلے من توں نہیں لہندا، کیتا او کوئی سوہنا دین اے۔ اکھیں میریاں لے کے ویکھ تاں سہی، من بھاونا چوہنا دین اے۔ اللہ داد بلوچ صاحب، کہ اکھیں میریاں لے کے ویکھ تاں سہی۔ واہ واہ۔ من بھاونا چوہنا دین اے۔ اوہنوں فخر غرور دی عادت نہیں، نیویں رکھدا دھونا دین اے۔ جداں توں اوہنوں ویکھیا پرکھیا نہیں، تینوں کی پتہ کون عدیل اے۔ واہ واہ۔ جی، مہر عامر میرالی دی فرمائش کہ اسی ذات دے پینے کوئی ناسے تے کاسا آپ چوائے چپ کر۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ۔ استاد جعفر سیال صاحب، سیال کبڈی کلب مکمل گروپ نوں۔ کہ اسی ذات دے پینے کوئی ناسے تے کاسا آپ چوائے چپ کر۔ شاباش، شاباش۔ او کتھے وسدی شاہدہ حاکم ہاموں، میرا حال ونجائے چپ کر۔ واہ، واہ۔ تے میرا دل اک ریت دی کوٹھی آ، ٹھنڈا مار کڈھائے چپ کر۔ گلے زخم عدیل نمانے دا، موڑ آن ڈکھائے چپ کر۔ واہ، واہ۔ نہیں، ٹائم پڑھنا۔ بندہ ہے کہ نا، میرے طرح دا ماہنو، مہر جعفر سیال، میرے طرح دا ماہنو جو اپنے لگدے نے چک گیا۔ اوہدے لگدے کول کسے پچھیا، آ جیہڑا اڑ کے ڈھاندا ودا ہے، اینوں جاننا ہے؟ اس آکھیا، نہیں۔ اس آکھیا، میں نہیں اینوں جاندا۔ او جیہڑا اڑ کے ڈھاندا ودا، اس گل سنی تے اوہدی ہاہ نکلی۔ گوہر صاحب، جیلے اوہدی ہاہ نکلی تے اس آکھیا کی ہے کہ تائیں سجن وجود نوں ونگ پے گئے، تیرے عشق مروڑیاں ہڈیاں۔ واہ، واہ۔ کہ تائیں سجن وجود نوں ونگ پے گئے، تیرے عشق مروڑیاں ہڈیاں۔ او تھاں چھڈ کے تھاں تے نہیں آئیاں، ساہ ٹوہیاں جوڑیاں ہڈیاں۔ تے ایہو آکھ کے آخر کالیاں پیلیاں اس دیگر موڑیاں ہڈیاں۔ لاسام عدیل جو ہو گئیاں، میرے کان میں لوڑیاں ہڈیاں۔ مہر ڈنگر سیال صاحب جی۔ پیر سید علی شاہ، انہاں دی نذر، دوہڑا بالکل نواں، کیونکہ سانوں چینل والے دی مجبوری ہوندی ہے کہ دوہڑا سانوں نواں دے کے کرو۔ شاباش، شاباش۔ کہ جیہڑا عاقب اپنا گوہر صاحب، بھائی نیاز صاحب، بندے آہندے بھئی اک بندہ سوہنا تے جند کڈھدا ہے۔ واہ، واہ۔ میں دساں کون جند کڈھدا ہے؟ گوہر فراز دا ویکھی۔ موڑ نہیں لگے رہے۔ پیر علی زین شراز، کہ جیہڑا بشر ملوٹا جند کڈھدا ہے، اس بشر دے سجیاں کے بنسی۔ واہ، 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 واہ۔ نیاز بھائی، کہ جیہڑا بشر میں لٹا جند کڈھدا اے، اس بشر دے سنیہا کے بنسی؟ استاد جعفر سیال صاحب، کہ جیہڑا بشر میں لٹا جند کڈھدا اے، شاباش۔ اس بشر دے سنیہا کے بنسی؟ ہو جیہڑا سر تے کھلا اے منل دے وانگوں، اوہ سر تے گڈیا کے بنسی؟ تے جیندی دوریاں مار مکایا اے، اوہ ساویں وجیا کے بنسی؟ جدوں مکھ نوں تک دید میں جینا، اس مکھ نوں کجیا کے بن۔ واہ واہ۔ جناب اللہ داد بلوچ صاحب، انہاں دی نذر دوہڑا کہ پہلوں بختاں چھڈیا۔ جی، بسم اللہ۔ واہ، واہ، واہ۔ مہر اسد ننگا سیال آف عمان، انہاں دی نذر دوہڑا کہ پہلوں بختاں چھڈیا تے مڑ بیلی چھڈ گیا۔ تے کنڈ تے رہیا کون اے ویکھنا۔ پہلوں بختاں چھڈیا تے مڑ بیلی چھڈ گئے۔ سنگ توڑ نبھایا غربت۔ او کنڈ مگر کھلو کے بھیڑ دے وچ میرا مان ودھایا غربت۔ شاباش۔ تے جیہڑا بخت وچ میں بندہ کر نہیں سکیا، او راج کرایا غربت۔ کیوں لوک اعتراض عدیل کرن، مینوں شاہ سدوایا غربت۔ واہ، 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 واہ۔ شاباش۔ بھائی جان، دو ترے دوہڑے استاد الشعراء بیٹھے، انہاں دی نذر کریندے تے مڑ حاضری۔ استاد ندیم نارا صاحب، کہ جیہڑی، مہر آفتاب سیال صاحب دوہڑے دی فرمائش کریندے نال جگہ تے، کہ جیہڑی چوگ چگیندیاں ترٹ گئی آ، اکھیں ساویں او چنج نہیں لاندی۔ جی، فرمائش ہو گئی استاد جعفر سیال دی، انہاں دی فرمائش پوری کریندا جاواں کہ تائیں استاد جی ہن ہڈیاں ہی نہیں، ہک ہور ہڈیاں دے میں لکھیا، او سنا کے مڑ ٹچ بن جاسی۔ کہ ادا سجن سلام کریندے ہن، ہاسن جے تائیں کوریاں ہڈیاں۔ ادا سجن سلام کریندے ہن، ہاسن جے تائیں کوریاں ہڈیاں۔ اوویں اوویں سجن چھڑیندے گئے، ہویاں جیویں جیویں کوریاں ہڈیاں۔ تے جیندے مگر عدیل تباہ ہویوم، جہانگیر لاڑا ہن توجہ کریں۔ جیندے مگر عدیل تباہ ہویوم، جیندے راہ تے بھوریاں ہڈیاں، او آہدا ہن بے لوڑیاں ہن، پٹ کھت کمزوریاں ہڈیاں۔ واہ واہ۔ کہ تائیں سجن وجود نوں ونگ پے گئے، او تیرے عشق مروڑیاں نہ ہڈیاں۔ سیال کبڈی کلب، انہاں دی نذر دوہڑا کہ تائیں سجن وجود نوں ونگ پے گئے، تیرے عشق مروڑیاں نہ ہڈیاں۔ یار تھاں چھڈ کے تھاں تے نہیں آئیاں، سیٹ ہوئیاں جوڑیاں ہڈیاں۔ تے او آکھ کے آخر کانیاں پیلیاں، اس ڈگر موڑیاں ہڈیاں۔ لائساں عدیل جو ہو گئیاں، ساڈے کان بے لوڑیاں ہڈیاں۔ استاد ندیم نارا صاحب، جیہڑا دوہڑا میں سناواں، دوہڑے تے توجہ، جیہڑے شعراء کرام بیٹھے ہن۔ کہ جیہڑی چوگ چگیندیاں ترٹ گئی آ، اکھیں ساویں او چنج نہیں لاندی۔ ہتھیں گھر نوں ساڑ عدیل میاں، بکھ مگروں اونج نہیں لاندی۔ ہتھیں گھر نوں ساڑ عدیل میاں، بکھ مگروں اونج نہیں لاندی۔ تے اوہدا تاج محل اے کسے وسدی شاہی اچ، ساڈے پاسیوں سنج نہیں لاندی، ساڈے پاسیوں سنج نہیں لاندی۔ بندہ سپ اے، ایہدے شک کوئی نہیں، بس ایہدی کنج نہیں لاندی۔ آخر تے آ گٹھ دھمی دی چپ اے، انہاں دی نذر دوہڑا تے آخری۔ کہ تیرے شہر اچ جے میں بھل کے آواں تے مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ کہ تیرے واہ، واہ، واہ۔ شہر اچ جے میں بھل کے آواں تے مینوں بیلیے جھڑکیا نہ کر۔ او جس گل توں میرا ہاں سڑدا اے، اسے گل نوں رڑکیا نہ کر۔ ہک گل تے یار کھلو گیا کر، کیتے قول توں تھڑکیا نہ کر۔ انجل ہن عدیل دے زخماں تے بے دردا چھڑکیا نہ کر۔ جی۔ بھائی مہر اسد ڈنگا سیال آف امان، انہاں دی نظم، دوہڑا کہ تیرے شہر اچ جے میں بھل کے آواں تے مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ تے جس گل توں میرا ہاں سڑدا اے، اسے گل نوں رڑکیا نہ کر۔ ہکے گل تے یار کھلو گیا کر، کیتے قول توں تھڑکیا نہ کر۔ انجل ہن عدیل دے زخماں تے بے دردا چھڑکیا نہ کر۔ مہر عامر میرالی دا حکم، میرا تاں دل ہے مکائی آ، پچھوں استاد بیٹھے، ننگا وی جاونا ہے۔ ہن فرمائشاں۔ بلوچ صاحب، آخری کرو نال ایمان دے۔ تو بہت صحیح۔ کہ اگ انجے انجے ہور مچھردی گئی، ہنج جیویں جیویں اگ تے ڈھاندی رہی۔ شاباش، شاباش۔ واہ، واہ۔ جیہڑے سمجھدار لوگ بیٹھے نیں، ویکھنا ہے کہ اگ انجے انجے ہور مچھردی گئی، ہنج جیویں جیویں اگ تے ڈھاندی رہی۔ میرے بھرم دی پگڑی غیراں وچ میرے سر توں مڑ مڑ لاہندی رہی۔ تے ساری زندگی نین وچھوڑیاں دی کھلی میں دی سنجوڑ سراندی رہی۔ او بھاویں نند کمزور عدیل دی آ، تیرے وت وی ظلم تاں ساہندی رہی۔